جلال دی قسم ہے ایک بندہ کعبۃ اللہ دے اندر جناب والا اپنی ماں نو کندھیاں تے بٹھایا 9 میل تو سفر کیتا تے کر کے کعبۃ اللہ دے اندر آیا سعودیہ تے عرب دی گرمی دھوپ دے اندر ماں نو کعبۃ اللہ دا طواف کروایا کندھاڑیاں تے بٹھا کے طواف کروایا صفا مروہ تے سعی کروائی تے سعی کرن تو بعد کریم نبی دی بارگاہ دے اندر آیا تے آ کے عرض کردا ہے یا رسول اللہ یا حبیب اللہ اے کریم نبی میں اپنی ماں دے جناب والا کندھیاں تے بٹھا کے بڑے دوروں سفر کر کے آ کے تے جلا رسول اللہ طواف بھی کروایا صفا مروہ تے دوڑ بھی لوائی ہے سونیا مینوں دسو نا میں اپنی ماں دا حق ادا کر دیتا کہ کوئی نہیں ادا فرمایا میرے بھائیو میرے دوستو کریم نبی مسکرائے تے مسکرا کے فرمایا او میرا کلمہ پڑھن والیا ماں دا حق میں ادا کر سکدا ہے ہلے تے اس مسکراہٹ دا حق ادا نہیں کیتا جے تو بچپن وچ نکا ہے تو روندا ہے تینوں ماں آسان واسطے مسکرانا شروع کر دیندی ہے فرمایا ہلے تک اس مسکراہٹ دا حق ادا نہیں فرمایا تے ماں باپ دا حق تے یارو دور دی گل ہے کیونکہ انہاں ورگا میٹھا میوہ اللہ نے کائنات وچ پیدا ہی کوئی نہیں فرمایا اینا جی جناب والا سونا رشتہ اللہ نے دنیا دے اندر کسی نو پیدا ہی نہیں کیتا میاں صاحب عرفے کڑی رحمت اللہ تعالی علیہ آپ نے یہ گل اپنے کلام دے اندر ذکر فرمائی میاں صاحب اللہ دا ولی بولیا تے بول کے فرمایا او پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیا باوا اے پاپ سرا دے وے تاج محمد تے ماوا ٹھڈیا چھاوا ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیش نکالا او لکھ گناہ میرا اللہ دیکھے تے او پردے پاونے والا میرے بھائیوں میرے دوستوں ماں باپ سے کلو دعا لیا کرو ماں باپ نو راضی کر لیا کرو خدا دی قسم ماں انہی کرا پیا بسریا ہوئے وقت دی ولیہ ہوئے تائیں اللہ دعا قبول کر دائے نانا سرکار دے غلاموں کتابہ دے اندر ایک گل موجود ہے میرے سرکار دے علماء نے لکھیا ہے فرمایا ماں اگر کر دے اندر چاڑو بھی دین دی ہوئے ہاتھ دے نال گوہ بھی لگیا ہوئے گندگی بھی لگی ہوئے اللہ دی عزت و جلال دی قسم ماں اگر اولاد دے حق دے اندر انہاں کندے ہاتھاں دے نال ہی دعا منگ دے وے میرا اللہ تامی کرم کر دیندا ہے اولاد دے حق وچ ماں دی دعا قبول فرما لیندا ہے ماں بولے باپ دی شان دے اندر بولے آپ کہندے نے کہ باپ مرے تے سر ننگا ہووے یارو ویر مرنے کنڈ خانی اے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوانی تے میں ایک گناہ میرا ماں پیو ویکھے اللہ دی کرم نوازی بھی دیکھو نا جڑا 70 ماما کو لو ود کے بندے نال پیار کرن والا ہے ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیش نکالا او لکھ گناہ میرا اللہ دیکھے تے او پردے پاونے والا میرے بھائیوں میرے دوستوں ماں باپ سے کلو دعا لیا کرو ماں باپ نو راضی کر لیا کرو خدا دی قسم ماں انہی کرا پیا بسریا ہوئے وقت دی ولیہ ہوئے تائیں اللہ دعا قبول کر دائے نانا سرکار دے غلاموں کتابہ دے اندر ایک گل موجود ہے میرے سرکار دے علماء نے لکھیا ہے فرمایا ماں اگر کر دے اندر چاڑو بھی دین دی ہوئے ہاتھ دے نال گوہ بھی لگیا ہوئے گندگی بھی لگی ہوئے اللہ دی عزت و جلال دی قسم ماں اگر اولاد دے
حق دے اندر انہاں کندے ہاتھاں دے نال ہی دعا منگ دے وے میرا اللہ تاں کرم کر دیندا ہے اولاد دے حق وچ ماں دی دعا قبول فرما لیندا ہے ماں دے کولوں دعا لیا کرو باپ دے کولوں دعا لیا کرو آؤ میں ایک اور بندے دی گل کر